الله وسلم عليك يا حبيب الله یا اللہ تیری رحمتاں دا یا اللہ تیری رحمتاں دا کر شکر ادا نہ سکدا دتا درجہ ہی انسانا وچ تیرا قرض ادا نہ سکدا تیریاں نعمتاں دا مخلص ہاں اندہ مل بھی پا نہ سکدا یا رب سائیں تو اجازت نہ دے میں دو قدم وچا نہ سکدا کمال کو بھی کمال دے دے بڑا زمانے وچ گہل دے دے درود شریف ایہو جیاں وظیفہ ہے جو ہر مصیبت نو ٹال دے دے وڈا کرم کیتائی لجپال میڈا تیرے شہر مدینے گھومیاں لائی ہائی دید جناب دے روزے تے قربان تھیاں کھڑ جمعیاں مک گئے ہن درد علم سارے ججا جالی پاک نو چمعیاں آزاد امن دی چھاں تلے ججا چادر تان کے سمیاں اے بندیاں غافل نہ کر غفلت یا موت کریں دیئے وارے آسیت گھن ویسیا مک ویس نسانگے سارے کار گھن سودا ویلی اچھے عملان والا تھی ویسیا بند بزارے غلام فریدہ پینڈ دور دہنی پلو بھر ٹر تو بھی چارے سبحان اللہ سبحان اللہ الف اللہ ٹر سجن ویندے یہ موت ہے کپڑا گھتمیاں اکھ بھالن نہیں منہ بولن نہیں سر ننگے تے خالی حتمیاں تساں دیکھ گھنو منہ سجنا دا ایو ویلا نول سی وطمیاں آنکھ غلام فریدہ موئے ولدے نہیں بھامیں اکھیاں رومن رتمیاں آہن رب دے در تے چا سر نو جھکا گزر ویس ویلا پیچھے کر سے کیا اتھے نازے اسے واسطے تنوں بھول گئی نمازے لکھاں کڑیاں گبھرو گئے ہن منہ چھپا گزر ویس ویلا پیچھے کر سے کیا یا موت ہر دل پئی چکر مریں دی جندے سر تے آندی
اے مہلت نہ دیندی چکیتے سماواں تو بچڑے جدا گزر وے سویلا پیچھے کر سے کیا یا اوکھی رات پہلی قبر والی تھی یار ہو سی ایک باغ بہشت دا بن ویسی ایک دوزخ دی بھی چنگار ہو سی قبر اندھاری نہ ہس بوا باری بندہ عاجز زارو زار ہو سی آنکھ غلام فریدہ اوکھے ویلے ایک رحمت رب دی درگار ہو سی اسے موت کیتیاں گھر دیاں صفائیاں بہنا بھراواں دے وچ پائیاں جدائیاں چکیتے سی بہنا تو ویرن جدا گزر وے سی ویلا پیچھے کر سے کیا